وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ میرے پیر دا مکھڑا بھی ویکھو اور میری گل بھی سنو۔ کسی سے کیا ہے کام تجھے دیکھنے کے بعد، کسی سے کیا ہے کام تجھے دیکھنے کے بعد، سب کو میرا سلام تجھے دیکھنے کے بعد۔ جلوہ کسی کا ہو یا تجلی کسی کی ہو، جلوہ کسی کا ہو یا تجلی کسی کی ہو، ہے دیکھنا حرام تجھے دیکھنے کے بعد۔ ہر دم یہی دعا ہے تمہارے غلام کی، ہو زندگی کی شام تجھے دیکھنے کے بعد۔ اہلیان امی پور آج مبارکباد دے مستحق ہیں کہ آج عظیم الشان شیخ الاسلام کانفرنس اتھے منعقد ہے اور کلم برائے کرم میں ہے کہ جس قمر الدین دی کانفرنس دا انعقاد ہے او دا لال ساڑھے وچ آج موجود ہے۔ ظاہری طور تے میرے حضور پیر امیر شریعت دی صدارت کر رہے ہیں، لیکن اللہ دی قسم روحانی طور تے میرا پیر قمر الدین خود ساڑھی محفل وچ موجود ہی نے۔ اور میں اکثر گل کردا کہ پانی اگر گلاس وچ ہوئے تے پانی ہوندا ہے، جگ وچ ہوئے تے پانی ہوندا ہے، نہر وچ وگدا ہوئے تے انہوں پانی آدھن، دریا وچ وگدا ہوئے تو انہوں پانی آدھن، لیکن جد ہوئی ہو پانی بدل دی صورت وچ ساڑھے سر تے آ جاوے تے مڑ انہوں پانی نہیں آدھے، رحمت آدھے ہی رہے۔ آج میرا پیر رحمت دی صورت وچ خود توڑ ساڑھے سر تے آ گئے۔ اے دعا کرتا کہ اللہ ساڑھے پیر دا سایہ میدان محشر دے دہاڑے تک ساڑھے سراتے قائم اور دائم کرے۔ میرا تعلق شاہ جیونے میں چوئے، آپ دا حکم ہوندہ تعارف کراون دا، سید محمد طاہر عمر نا ہے میرا۔ آج اس جگہ تے میں شاہ جیونے دا سید بن کر نہ آیا کھلوتا، بلکہ اپنے پیر سیال دا غلام بن کے آیا کھلوتا انہیں۔ اور عرض کرنا چاہنا کہ میں نو حضور پیر سیال دے کوئی لوں لدھی کیے، کیڑی شے ملیے، کیوں میں پیر سیال دا بوا ملیا جا کے۔ میں نو حضور پیر سیال غریب نواز دے دروازے تو نبی پاک دی غلامی نصیب ہوئی، حضور دی آل دی غلامی دا پتہ لگا کہ غلامی اگر رسول دی آل دی کرنی ہے تو کرنی کی بھی ہوندی ہے، تو حضور دے اصحاب دی غلامی دا پتہ لگا کہ حضور دے اصحاب دا کے مقام ہے۔ میں نے حضور پیر سیال نے سکھایا کہ شاہ صاحب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت، حضور نال عشق دا مطلب ہے کہ محبوب نال محبت تا ہوندی ہے جد محبوب دا محبوب نو بھی پسند کیتا جاوے۔ محبت دا مطلب یہ نہیں ہے کہ آل رسول نال تعلق ہوئے اور جنہ دی جھولیاں وچ میرے کریم آقا سے رکھیا انہاں نال بغض ہوئے۔ محبت دا مطلب ہی تا ہے جڑا نبی نو پسند ہے وہ تیرے دل وچ گھر کر جاوے۔ او دا تو نوکر بن جا، او دا تو غلام بن جا، کیوں؟ کہ انہوں نسبت میرے کریم آقا نال ہو گئی ہے، او دی نسبت میرے حضور نال ہو گئی ہے۔ شاہ صاحب نبی پاک نال محبت تا مکمل ہوندی ہے، نبی نال عشق تا مکمل ہوندہ ہے جدو ہر اس چیز نو مان لا جدی نسبت میرے کریم آقا دے در نال ہو جائے۔ سبحان اللہ، اے محبت ہے، اے محبت ہے کہ او دی نسبت جس شے دی نسبت، جس شے دی نسبت میرے کریم آقا نال ہو گئی ہے، ایمان والے دے دل دی نسبت او دے نال ہو جاندی نے۔ اگر سیدنا صدیق اکبر نال محبت کرنی ہے تو ویکتے سید نسبت میرے حضور نال ہے، تو جی حسنین کریمین دا غلام بندہ پہ تو ویک انہاں دی نسبت حضور نال ہے۔ پتہ لگا کہ دنیا وچ جس شے دی نسبت حضور دے اصحاب تو لیتے، آل تو لیتے، حضرت عمر تو لیتے، پیر کمر تک جس شے دی نسبت در مصطفیٰ نال ہوگی وہ نال تیرا تعلق ہو جانا چاہیے۔ سبحان اللہ۔ میں نے آپ نے سکھایا نسبت بڑی چیز ہوندی ہے شاہ صاحب،
اج اسی اسے سارے نسبت دی وجہ تو آئے بیٹھے آئے اج نسبت سانو لے کے آئیے آپ نے فرمایا شاہ صاحب اگر قرآن پاک تے ایک کپڑا لا دیتا جاوے اگر قرآن پاک تے کپڑا رکھ دیتا جاوے سستا جیا کپڑا عام جیا کپڑا اگر قرآن تے ولیٹ دیتا جاوے او باویں سستا ہووے باویں عام ہووے پر جے کپڑے دی نسبت قرآن دے ورکے نال ہو جاوے تے او کپڑا پاک ہو جاندے تو صدیق بھی پاک ہے جی صورت میرے نبی دے سینے نال ہے او حسین بھی پاک ہے جی خون بھی میرے آقا کریم علیہ السلام دا چلدا پیا ہے سبحان اللہ نسبت آپ نے فرمایا شاہ صاحب اے نہ ویکھو آندہ کون پہ آئے اے ویکھو آیا کہ دروازے تے صدیق نو نہ ویکھو صدیق دی نسبت نو ویکھو کہ صدیق بوا کے دا مال لے آئے میرے حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دا دروازہ ملیا صدیق اکبر نے میرے کریم آقا دا خون حسنین کریمین لہذا عشق تا مکمل ہو سی جیڑا بوئے تے آ جاوے اون بھی مان تے جیڑا ویڑے وچ کھیڑ دے اون بھی مان اے ہے نسبت اے ہے نبی پاک دل محبت دا تقاضا اے نہیں ہے کہ جیڑے حضور دے موڈیا تے مومن انہاں نو تے منیے تے جینا میرے حضور نو موڈیا تے چایا انہاں نال بغض رکھیے نہیں مکمل عشق تا ہوندہ ہے محبت تا مکمل ہوندی ہے جیڑے حضور دے موڈیا تے بہ جائے انہاں دا بھی غلام بنتا جنہاں حضور نو موڈیا تے چاہ لیا انہاں دا بھی نوکر بن جا واہ واہ میرے حضور نے فرمایا شاہ صاحب نسبت عام ہوئے چیز عام ہو جاندی ہے جے نسبت خاصا نال ہو جاوے چیز خاص ہو جاندی نے جے نسبت خاصا نال ہوئے 14ویں صدی دے کسے سید دی نسبت جے میرے مرشد پیر سیال نال ہو جاوے تے مہر علی شاہ بن داندا نے جے 14ویں صدی دے سید دی نسبت حضور دے غلامہ نال ہوئے او پیر ہو جاندا ہے سردار ہو جاندا ہے تے جیدہ دی نسبت سیدہ دے نانے نال ہوئی ہے یو کیوں نہ اچھے ہوئے واہ واہ انہاں دی عظمت کیوں نہ منیے حضور نے فرمایا شاہ صاحب اے سبزیاں کھاندے ہو کدی سبزیاں دی لڑائی ہوئی ہے میں کہا کدی نہیں ہوئی جی آپ نے فرمایا لیکن ایک ایسی سبزی ہے جدو دا نا لیا جاوے نا تے آدھے ہو کدو شریف باقی جڑی سبزیاں نو بدماش نہیں ہیں وہ لڑدیاں نہیں ہیں لیکن گل نسبت دیئے کہ جس سبزی نو میرے حضور دے دسترخوان تے آمن دا شرف حاصل ہو گیا جیڑی سبزی میرے حضور دے سامنے آ گئی جیڑی سبزی میرے کریم آقا دی نگاہ وچ آ گئی جے وہ شریف ہو سکتی ہے تے صدیق بھی شریف ہے تے علی بھی شریف ہی ہے واہ واہ اے درس سانو حضور پیر سیال سکھایا کہ حضور دی نسبت دے نال ہر شے دا احترام کرو ادب کرو حضور دی نسبت نال ہر شے نوں منو جی حضور دی نسبت نال سبزی شریف ہو سکتی ہے تے اللہ دی قسم صدیق شریفاں دا سردار ہے علی شریفاں دا سردار ہے واہ واہ کہ جنہ نسبت میرے حضور دے در نال ہوئی نے جنہ دی نسبت میرے حضور دے در نال ہوئی ہے میرے دوستو اسی خوش قسمتی سے کہ سانو پیر سیال دا صدقہ اتنا سچا اور سچا عقیدہ ملیا کہ اسی نبی دے بھی نوکر آئیں نبی دی آل دے بھی نوکر آئیں نبی دی اصحاب دے بھی نوکر آئیں نبی دی اصل دے بھی نوکر آئیں نبی دی نسل دے بھی نوکر آئیں نبی دے گھر والیاں دے بھی منن والے ہیں نبی دے در والیاں دے بھی منن والے ہیں سبحان اللہ آسان تا پیر سیال نے محبت ہی محبت عطا کیتی ادب ہی ادب عطا کیتا کہ آمن والا نہیں ویکھنا جے دے بوئے تے آئے نو دی نسبت ویکھو کل کائنات نو حکمے کل کائنات نو حکمے 14ویں صدی کوئی گنہگار ترین شخص بھی اگر مدینے پاک وگ جاوے جس حضور دا روزہ ویکھ لیا جس حضور دی جالیاں ویکھ لیاں جس حضور دے گنبد دی زیارت کر لئی او پاک ہو جاندہ ہے او دی اکھیاں چومیندیاں او جیڑا 14ویں صدی وچ حضور دا روزہ ویکھے او پاک ہو جاندہ تے صدیق دی عظمت تو قربان جے دی اکھیاں میرے سرکار دا ود دعا مکھڑا ویکھیا سبحان اللہ اس حسین تو قربان جڑا حضور دی جھولنی وچ کھیڑیا اے نظریہ محبت اے نظریہ عشق اے نظریہ عقیدت آج بھی میرا پیر سورت حمید الدین وی تو اندر سڑایا بیٹھا ہی نے اللہ اکبر کہ نبی نال عشق نبی نال محبت نبی نال عقیدت دا مطلب ہے کہ محبوب چیز نو بھی پسند کرو تو آڈے کول میار نہیں ہومنا پسند نہ پسندہ میرے مصطفیٰ دے فیصلے تے چلو جن مصطفیٰ پسند کر لے انہوں تو بھی پسند کر اللہ انہوں تو بھی پسند کر میرے کریم آقا نے فرمایا میرے اہل بیت دی مثال کشتی نوح دی مانند ہے جیڑا اس وچ سوار ہو گیا فلاح پا گیا اور میرے حضور نے فرمایا میرے صحابہ دی مثال ستاریاں دی مانند ہے جیڑا ایک دے پیچھے بھی چل سی کامیاب ہو جاسی آج اپنے پیر دی اس کانفرنس ہے میں گل دسنا چاہنا حضور نے اپنی اہل بیت نو کشتی دی مثال دیتی
صحابہ نو ستاریاں دی مثال دیتی خود حضور سورج ہیں حضور شمس ہیں اور صحابہ ستارے ہیں اہل بیت کشتی ہے چلو دینو تے کشتی بندہ باندھا ہے تے اٹے سٹے تے اپڑ جاندہ ہے پر جدو رات ہوندی ہے نا تے پرانے طریقے رستہ معلوم کرن واسطے ستاریاں دی ضرورت ہوندی ہے ستاریاں تو پتہ لگتا عراق کے لئے پاسے جامنا ہے میرے حضور نے گال سمجھا چھڑی کہ اگر کامیابی چاندے ہو اگر منزل تے اپڑنا ہے تے کشتی اہل بیت والی ہوئے رستہ صحابہ والا ہونا چاہی دائی دے تا منزل تے اپڑ سو تا اپنی منزل تے اپڑ سو اور جی میں میرے حضور نے فرمایا نا ایک گل بڑی غیرت والی ہے میرے حضور نے فرمایا میرے صحابہ ستاریاں دی مانند ہیں اے رات نو جڑے تارے نا اس آسمان دے جڑے تارے نا اے جڑے رات نو تسی وید دیو انہاں وال گدڑ منہ کر کے کوک دین میں تے بچپن تو ویکھیا کوک دن تے کوک دے رانے لیکن مزے دی گل ہے باویں جتنے کوکن انہاں دے کوکن نال انہاں ستاریاں دی روشنی نہیں گھٹدی روشنی اے جتنے کوک دن انہاں دے کوکن نال جی میں انہاں ستاریاں دی روشنی نہیں گھٹدی انجار میرے حضور دے صحابہ آسمان ہدایت دے تارے ہیں تے جڑے انہاں وال منہ کر کے کوک دن نہ انہاں دی عظمت گھٹ سکتی ہے نہ انہاں دی شان گھٹ سکتی ہے نہ انہاں دا نور گھٹ سکتا ہے مہربانی کتنا پیارا عقیدہ سانو اللہ نے عطا کیتا پیر سیال دا صدقہ کہ اسی حضور دی آل دے بھی نوکر آئے حضور دے اصحاب دے بھی نوکر آئے حضور دی اصل دے بھی نوکر آئے حضور دی نسل دے بھی نوکر آئے جیڑا حضور دے موڈیا تے بہ جاوے اسی اس حسین دے بھی نوکر آئے تے جے دے موڈیا تے خود میرے کریم آقا بہ جاوے اسی اس صدیق دے بھی نوکر اسے اے چیز میں ملی ہے سیال شریف چوں اے عشق میں نصیب ہویا سیال شریف چوں اج میں ایک بندہ بازار اچ گیا دو روی سڑکا اس پاسے بھی دکاننا اس پاسے بھی دکاننا وہ آیا ہو سکے جی ادھا بازار کھلا ادھا باندھا سجی آلیاں کھلیاں کھبے آلیاں باندھاں دوجہ گیا ہو سکے کھبے آلیاں کھلیاں سجی آلیاں باندھاں تریجہ بندہ گھلیا ہو سکے بازار کھلا دو میں پاسے دکانہ کھلیاں جڑے بندے گئے نے کانیاں ایک دیئے اکھ خرابا ایک دیئے اکھ خرابا پیر سیال دا صدقہ اسی دربار مصطفیٰ وچ بازار مصطفیٰ جدو داخل ہونے آئے تو ساڑیاں دو میں اکھی کھلیاں حضور دی نسل دے بھی منن آلے حضور دی اصل دے بھی منن اللہ ساڑی دو میں اکھے چاننے ساڑی دو میں اکھے چ نور ہے ایک وچ صدیق دی عظمت دا نور ہے سانو صدیق دی دکان بھی نظر آمدی ہے دوجے چ علی دی عظمت دا نور ہے سانو علی دی بھی نظر آ جاندی دکان واہ واہ اور آج یہ سبق حضور پیر سیال پھر تو سمجھاون آئین اور دسن آئین کہ عشق تا مکمل ہوندہ ہے جدو صدیق دا بھی نوکر ہو سے تے علی دا بھی نوکر ہو سے جدو صدیق نال بھی محبت کر سے تے علی نال بھی کر سے تا تیرا عشق مکمل ہو سی تا تیری محبت مکمل ہو سی تا تیرا عشق اپنی نہج تے اپڑ سی اور جڑے حضور پیر سیال غریب نواز میرے پیر خواجہ حمید الدین صاحب اس وقت محفل موجود ہیں پانچ فقر دے سمندران دا کلہ شہن شاہ بادشاہ توڑے سامنے پیر پٹھان دے فیض دا وارث حضور شمس الدین دے فیض دا وارث حضور محمد دین دے فیض دا وارث حضور خواجہ محمد ضیاء الدین دے فیض دا وارث میرے پیر حضور خواجہ محمد قمر الدین دے فیض دا وارث خواجہ حمید الدین انہاں دا ایک ملفوظ آپ فرمایا کہ مکے وچ لکھاں جوتیاں بنائیاں اس موچی جی میں حضور شیخ الحدیث سے پہلے گل کی تھی موچی لکھاں جوتیاں بنائیاں اس مکے آلے موچی دے تو پتہ نہیں کتنیاں جوتیاں بنیاں پر ہر جتی نو شرف حاصل نہ ہویا جیڑی جتی میرے مصطفیٰ دی تلیہ ویچ آئی او جتی عرش خدا تک پہنچی جا سبحان اللہ اس جتی نو شرف حاصل ہویا کہ خدا دی عرش تک پہنچی پتہ لگا یہ موچی دی جتی میرے مصطفیٰ دے تلے نہ لگ گئے او عرشہ تے اپڑ سکتی ہے تے میرے مصطفیٰ دے سینے نہ جڑا لگ گیا وہ بھی پاک ہو گیا تے جے دے وچ میرے حضور دا خون ہویا وہ بھی پاک ہو گیا سبحان اللہ اللہ پاک کو دعا اللہ پاک سانو ایسے دن آئیت اپنن دی توفیق عطا فرمائے اور حضور پیر سیال دے تمام احکامات عمل دی توفیق عطا فرمائے اللہ حضور پیر سیال دا بھان آباد فرمائے آپ نو صحت اور تندرستی عطا فرمائے وما علینا الا البلاغ المبین سبحان